بول دے اج موت آ جے کو پتہ جے ہاتھ کھڑا کرو جنہ دیا داڑیاں نہیں او کہ اج تو بعد میں اپنے وجود تو داڑیاں نہیں بنا لگا ماشاءاللہ ماشاءاللہ اللہ فرماندا ہے میرا پیغمبر اعلان کر دے ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ او کائنات والے او کائنات والے ہو اگر تساں اللہ نال پیار کر دے ہو اللہ دی محبت چاہندے ہو تے فتبعونی اپنے ہر معاملے دے اندر نقشہ لایا میرے محمد رسول اللہ والا اتباع کر موت تے نقشہ محمد دا حیات تے نقشہ محمد دا عزت نقشہ محمد دا خوشی مناونی تے نقشہ محمد دا غم مناونا تے نقشہ محمد دا تعزیت کرنی ہے نقشہ محمد دا بچہ جم پیا نقشہ محمد دا مکان بناونا ہے نقشہ محمد دا دکان چلاونی ہے نقشہ محمد دا سیاست کرنی ہے نقشہ محمد دا تجارت کرنی ہے نقشہ محمد دا سیاست کرنی ہے نقشہ محمد دا سخاوت کرنی ہے نقشہ محمد دا صدقہ کریں تا نقشہ محمد دا زکوٰۃ دیں تا نقشہ محمد دا عبادت کریں تا نقشہ محمد دا ریاضت کریں تا نقشہ محمد دا ایک ایک زندگی دا پہلو تیرا میرے محمد رسول اللہ دے نقشے اتے ہو جائے تو جتیاں گنڈدا پیا ہوئیں گا یحببکم اللہ میں تینوں اپنا محبوب بنا لیواں گا یغفر لکم ذنوبکم پچھلے سارے میں اللہ تیرے معاف کر دیاں گا واللہ غفور الرحیم میں بخشن والا اور میں بخشاں تے مینوں پوچھ کوئی نہیں سکدا میں رحم کراں تے مینوں پوچھ کوئی نہیں سکدا میں چھڈاں تے پھڑ کوئی نہیں سکدا میں پھڑاں تے چھڈا کوئی نہیں سکدا ایو تے میری طاقت ہے کائنات والے ہو اے صوفی پیا کہندا ہے خواجہ کا پکڑا چھڑا دے اللہ دا پھڑیا چھڑا دے گا خواجہ خواجہ دا پھڑیا چھڑا کوئی نہیں سکدا اللہ فرماندا ہے کوڑ مار دئی پیا دجال قسم دا بندہ لعنت والا بندہ میں اللہ اپنی قدرت کسے دے حق وچ نہیں دتی میں اللہ کول نہیں سارے اختیار لہو ملک السماوات والارض اور زمین و آسمان وچ جو کچھ کہندا ہے میں کلے اللہ پاک دا ہے ہر شے محتاج ہے ہر شے ضعیف ہے ہر شے کمزور ہے شہزور ہے تک اللہ ہر شے کمزور شہزور تک اللہ اللہ اس واسطے اللہ فرماندا یریدون لیطفئوا نور اللہ بافواہہم اے جڑے میرے محمد دے دین والے نور نو میرے محمد دے دین والی شمع نو بجاونا چاہندے اے آپ بجھ جاون گے دین اسلام دی شمع نہیں بجھ سکدی کیوں اس واسطے کہ اینو چلاون والا کون ہے الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون سبحان اللہ هو الذی ہوا الذی او جیڑا کیڑا الذی او جڑا چھپیا ہویا ہے موصول ہے
ارسل رسولہ صلہ دا رسول ہے تے صلہ موصول دا تعارف کرواندا ہے اللہ فرماندا ہے دین حق دے کے میں بھیجیا تے اپنے محمد نو بھیجیا ہے میں بھیجیا تے اپنے محمد نو ایویں ہی نہیں بھیجیا بالہدا سبحان اللہ کہتے بالہدا او ہدایت دا منبع دے کے بھیجیا ہے ایویں نہیں بھیجیا بالہدا دینہ دا غلبہ دے کے بھیجیا ہے بالہدا اپنا کلام دے کے بھیجیا ہے دین الحق حق دین دے کے بھیجیا ہے تا کیوں دے کے بھیجیا ہے اس واسطے لیظہرہ علی الدین کلے تاکہ سارے دیناں اتے غالب آوے تے بالہدا سارے دین تھلے رہ جان اتے رہ جاوے بالہدا سارے دین مٹ جاویں غالب رہے تا بالہدا اے قرآن جڑا ہے اسا محمد رسول اللہ اتے نازل کیتا ہے میں اعلان بھی تائیوں کیتا ہے یا ایھا النبی انا ارسلناک شاہدا انا ارسلناک پانی کوئی نہیں رکھیا انا ارسلناک شاہدا شاہدا مبشرا و نذیرا داعیا الی اللہ باذنہ و سراجا منیرا سب تو پہلا صفت جڑی اعزاز دیتا ہے شاہدہ اساں ویکھیا ہے اللہ فرماندا ہے میرا محمد پاک صلی اللہ علیہ وسلم اج ویکھتا صحیح ذرا نہ لوکاں نو میں اللہ دی زمین اتے رہ کے امن والے شہر دے اندر رہ کے میرے گھر دے اندر 360 بت بنا کے 360 نو اپنے اپنے طاقت دے مطابق او سجدے کرن والے ذبیحے کرن والے انہاں دے ناماں تے ذبح کرن والے انہاں دے ناماں دیاں قسماں کھاون والے کوئی لات دیاں گواہیاں پیا دیندا ہے کوئی منات دی مشکل کشائی دیاں گواہیاں پیا دیندا ہے کوئی عزا فقیرنی دی حاجت روائی دیاں گواہیاں پیا دیندا ہے کوئی حبل دے نا دے جانور ذبح پیا کردا ہے کوئی کی پیا کردا ہے زمین میری آسمان میرا اور سر سبز و ساداب اے سارا جہان میرا جی جی مکہ شہر میرا بیت اللہ گھر میرا کھلوتا ہویا ہے او دے اندر 360 بت رکھ کے تے گواہیاں انہاں دیاں پہ دیندے نے انہاں وچوں سارے مر گئے موئیاں دیاں گواہیاں دین والے موجود ہیں اس زندے خدا دی گواہی کوئی نہیں پیا دیندا جدے کھاندے نہیں پے جدا پیندے نہیں پے اور جڑا زندگیاں تے موت دے والے اے دی گواہی کوئی نہیں پہ دیندے میرا پیغمبر اساں تینوں انا ارسلناک شاہدا اساں تینوں شاہد بنایا ہے سب تو پہلا گواہی دے تا تو دے تا کی گواہی دے لا الہ الا اللہ گواہی دے کا کوئی نہیں تو گواہی دے تے آنکھ کوئی نہیں مشکل کشا بولو سارے بولو پچھلے بھی بولو کھبے پاسے والے مشکل کشا آنکھ میرا سونا کوئی نہیں او لوگو میں تمہارے لیے دولت اسلام لایا ہوں او لوگو میں تمہارے لیے دولت اسلام لایا ہوں جو ابراہیم لائے تھے وہی پیغام لایا ہوں ابراہیم نے بھی بت
عزتاں دی دکان وچ کھلو کے آکھیا ہے اے کچھ نہیں کر سکدے نہ نفع دے سکدے نہ نقصان دے سکدے نفع تے نقصان دا خالق کون ہے او میاں تیری تا میری سنن والا کون ہے بدی چھٹی دا مالک کون ہے موت حیات دا خالق کون ہے عزت ذلت دا مالک کون ہے شفاواں دیون والا کون ہے عزتاں دیون والا کون ہے لا الہ الا اللہ سب کچھ کرنا والا تک اللہ میرا نبی تو شاید تیری گواہی ہونی چاہیے ساری زمین کفر دے اندھیریاں وچ او گٹا ٹوپ اندھیریاں وچ لا الہ الا اللہ دی شمع جلاویں تا تو جلاویں جلا میرا سونا جلاونا تیرا کام ہے اینو عروج دے کے دی روشنی پھیلاونا میرا کام جلا انہاں نو سنا انہاں نو دس میرا محمد پاک انہاں نو دس انہاں نو کہے 14 طبقاں دے اندر 14 طبقاں دے اندر جتنے بھی انساناں وچوں سب کولوں والا انبیاء دی جماعت انبیاء وچوں سب کولوں والا میں محمد رسول اللہ یعنی 14 طبقاں وچ اللہ تو بعد جدا درجہ تے مقام ہے او میں محمد رسول اللہ مقام محمود دا دولا بنایا تا مینوں بنایا حوض کوثر دا ساقی بنایا تا مینوں بنایا ساری کائنات دا نبی بنایا تا مینوں بنایا امام الانبیاء بنایا تا مینوں بنایا سید الرسل بنایا تا مینوں بنایا قرآن دا مفسر بنایا تا مینوں بنایا صاحب قرآن بنایا تا مینوں بنایا جی جڑے ویلے نو پریشان ہویا ہے اس نو آکھیا سو اللہ پاک نے نو آکھیا چل جلدی کر غم نہ کر کشتی بنا اٹھ کے وسنا الفلک بأعیننا بنا کشتی ساڈیاں اکھاں دے سامنے تا تو بنا لیا لکڑیاں کٹ کٹ کے پھٹے جوڑ جوڑ کے اپنی مرضی نال نہ پیا بناویں جویں میں آکھاں اونج بناویں او نو اے تے جڑے ویلے تیرے چہرے اُتے غم آیا میرا پیغمبر اساں تینوں آکھیا فاصبر لحکم ربک اپنے رب دے حکم نال صبر کر جی اب میرا سونا وصبر لحکم ربک فإنک بأعیننا تو تا ساڈیاں اکھی چ وسنا ہے محمد پاک تو ساڈیاں اکھی چ وسنا ہے میرا سونا تینوں کچھ کرن دی لوڑ کوئی نہیں تیرا دشمن جانے تا میں جانا واللہ یاسمک من الناس وے لوگ جانا نہیں تے میں جانا ابو جہل جانے تا میں جانا ابو لہب جانے تا میں جانا عتبہ شیبہ جانن تا میں جانا عبداللہ بن ابی جانے تا میں جانا تساں پریشان نہ پیو تساں کے کرو اللہ فرماندا ہے الذی فرض علیک القرآن اے قرآن علی ذمہ داری تساں پوری کردے رہو سناندے رہو انہاں نو سناندے رہو تسی سناؤ گے تے انہاں دے اندروں شرک والے ریگ مار نال شرک والے جڑے اندر گند نہیں قرآن دیاں آیتاں دے ریگ مار نالو گند نکلے گا تزکیہ ہوئے گا جڑے ویلے تزکیہ ہوئے گا تیرے کو تیری زبان تو قرآن سنن دے نال جڑا تزکیہ ہوئے گا انسان تا انسان رہ گئے او جن بھی سنن گے تیری زبانی تے آ کے دہائیاں دین گے تے کی آکھن گے انا سمعنا قرآن عجبا دیو جنوں اسی ٹرے تے ساں کوئی شے ویکھیے لبھیے زمین تے کیڑی دھڑدھلی مچ گئی ہے کیڑی شے زمین چ آ گئی ہے کیڑا انقلاب برپا ہو گیا ہے لیکن سن دیو ویندیوں جڑے ویلے مکہ دی سرزمین دے اتے اساں محمد نام والے بندے دی زبانی قرآن سنیا ہے اساں قرآن سنیا تا عجیب قرآن سنیا ہے محمد دی زبان حلی
اللہ دا قرآن چلیا زبان ہلے تا قرآن چلے اللہ فرماندا ہے بول میرا پیغمبر پڑھ پڑھ قرآن پڑھ جڑے ویلے پڑھدا رہ گیا محمد رسول اللہ اللہ دے پاک پیغمبر سنان دین اساں سن دے رہ گیا انا سمعنا قرآن عجبا اتنا عجیب قرآن ہے کہ یہدی الرشد راہ مل گئی اسی تا گمراہ سے ہاں راہ مل گئی سانو راہ کی دی مل گئی آکھے جنت والا رستہ مل گیا اللہ دے دیدار والا رستہ مل گیا اللہ دی ملاقات والا رستہ مل گیا جن حیران ہو گئے تے آکھن لگے پھر آکھن لگے فآمنا بہی اسی تا ایمان لے آندا ہے قرآن تے بھی تا صاحب قرآن تے بھی انہاں آکھیا ایمان لے آندا ہی نے جدو ویلے ایمان آوے تے کوئی شے جھٹ جاندی ہے انہاں کیا کیوں نہیں اساں وعدہ کیتا ہے لن نشرک بربنا احدا مرد مر جاواں گے اپنے رب نال کسے نو شریک نہیں بناؤ سبحان اللہ مرد مر جاواں گے اپنے رب نال کسے نو دعوت دیتی شہادت دیتی گواہی دیتی تے انج دی دیتی جن جن سنی اللہ اللہ بیماراں نو شفا مل گئی بیماراں نو اور شاعر نے بڑا سونا شعر آکھیا سناواں جی سبحان اللہ اہل دنیا کبھی دیکھا اہل دنیا کبھی دیکھا کوئی ان جیسا طبیب بول دے آ کوئی نہیں چولاں دے مارے ہو تسی بھی اہل دنیا کبھی دیکھا کوئی ان جیسا طبیب سب شفا یاب ہوئے جتنے بھی بیمار آئے سب شفا یاب ہوئے جتنے بھی بیمار آئے لے کے قرآن جو ہیرا سے میری سرکار آئے گفتگو میٹھی حیا آنکھوں میں روشن چہرہ گفتگو میٹھی حیا آنکھوں میں روشن چہرہ جو بھی ایک بار ملے ان پہ وہ دل ہار آئے جو بھی ایک بار ملے ان پہ وہ دل ہار آئے لے کے قرآن جو ہیرا سے میری سرکار آئے اسی پتہ کی سمجھنے اسی سمجھنے کہ عزت دے وچ مولوی دی پیر دی صوفی دی کہ وہ لوکاں نو آکھے میں کرنی والا نہیں سمجھے وہ لوکاں نو آکھے میں کرنی والا میری شوف وچ بڑا اثر بتی بنا کے میں جی دینا سارے تون تو جانے ہاں لوگ جاندے نے لین واسطے شوق بھی ہوندا ہے ہاں دیو جی کو بتی بنا کے وہ بتیاں لمیاں لمیاں نہیں بنا کے دیندے گھبرا گئے ہو یار یا تویز دیو کوئی موٹا ہی دیا دینا کو کرنا والا ہاں تسی تے نہیں پکی گل گٹ بنا کے دیو کہ اتنا جا ٹمکنا جا ڈولی گئی پائیے تے کو پتہ چلے صوفی جی مولوی جی تسی نورانی کر دے ہو کہ شیطانی
آکھے نورانی یقین کرو یہ بڑی دکانداری ہے سکھنے ہاں 10 روپیے دی پینسل ہو گئی ہے بڑی بھی مہنگائی ہوئی ہے 10 دی ہو گئی ہے نارمل پینسل ہاں کم از کم 500 تویز لکھ چڑ دی ایک تویز اج کل مہنگائی دے دور 300 350 لیٹر ہو گیا پٹرول ہاں ایک تویز 1000 دا یہ نارمل ریٹ ہے 500 والا بھی ہے 300 والا تو دور ہی کوئی نہیں نہ رہا انا للہ و انا مینوں ایک گل دسو وہ صوفی علی کہندے نے میں نورانی کر کے دینا نورانی آیت لکھ کے دئی دی ہے تے جہدے گھر پورا قرآن اگے ہی پے ہے صوفی تیری آیت لکھن دا کوئی مقصد ہے پورا قرآن ہے وہ گھر پے ہے تے سونا چھپے ہے سونا تیرے تے تلفظ بھی ٹھیک نہیں لکھ دیا تو تے لکھنا بھی کوڑ مکوڑ کر کے میں تینوں تو پتہ ہی نہیں اعراب کیویں پانے نے تے سونا اعراباں نہ لکھیا قرآن گھر پے ہے میں تویزاں دے پیسے نہیں لیندا میں ایڈی بوتل دینا نال عرق دی اور دابڑے چ پانی گرم کر کے نا ارکے سونف دا وچ پاندے نے عرق دے 2 قطرے صرف مطمئن کیتے ہے صوفی نے اپنے آپ نو اور گل کوئی نہیں آکے میں نال بوتل دینا عرق دی کنا پیسہ جی میرے علاج دا کہ 3 سکھ 2 سکھنیاں 5 یہودی جن 3 ہندو سارا کفر وار چڑیا سو دے کدی نہیں سو آخیا کوئی مسلمان جن چمڑیا تین ہندو جن یہودی 3 سکھ 5 مشٹنڈے 2 فرنڈے 4500 لگے گا 4500 ہول سیل ریٹ 4500 آدھا نہیں کوئی گھر جانا 42 چل کر لا 4100 دے تے مینوں گھر پہندے نے سارے ویکھو تسی جنہ تے بارگیننگ بھی ہوندی وہ بھی وے کے ہسدے ہونے نے کہ صوفی دے کام ویکھو تسی کام کر موچی بھی کول ہی بھائے ہوندے ایتھے ہی موچیاں دا بھی کام سرے اپنا بھی سرے انا للہ و انا الیہ اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ اعلان کر دینے بے اللہ اعلان پیا کرواندا ہے کل میرا محمد الرسول اللہ اعلان کیجئے انی لا املک لکم ذرا ولا رشدا او لوگو میں محمد امام الانبیاء تا ضرور ہوں نبی الانبیاء تا ضرور ہاں اللہ دا محبوب تا ضرور ہاں رب دا قاصد تا ضرور ہاں پیغام بھر تا ضرور ہاں لیکن مینوں اپنے رب دی قسم ہے لوگو لا املک لکم تہاڈے بارے وچ مینوں اختیار کوئی نہیں لا املک میں مالک ہی کوئی نہیں کادا ذرا ولا رشدا نہ تواڈے نفع دا اختیار ہے میرے کول تے نہ نقصان دا اختیار ہے نفع تے نقصان دا خالق کون ہے نفع تے نقصان دا خالق نفع تے نقصان دا خالق کون ہے نفع تے نقصان دا مالک کون ہے میں محمد تا کوئی نہیں اللہ دے نبی فرمایا میں تا نہیں نفع نقصان دا خالق تا مالک کلا اللہ اس واسطے قرآن کریم دا مطالعہ تے قرآن دا درس عزت محمد الرسول اللہ دا سبق دیندا ہے اللہ نے صاف تے دو ٹوک فرما دیتا ہے اگر کامیابی چاہتے ہو تے آؤ میرے قرآن نو طرز محمد الرسول اللہ اتے سیکھ لو
تے میرے پیغمبر دے نقشے نو پھڑ لو تے اے دے مطابق زندگی گزارو. وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا، اے نا وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ، ایک قرآن تے محمد الرسول اللہ دا فرمان. سمجھ آئی کہ نہیں؟ تیسری بات ہے کہ تواڈے جو ذوق کوئی نہیں. او پٹی نے مینوں بڑا پریشان رکھیا، وہ جڑے صرف چول کھان آئے نے پتہ نہیں کیڑے کونے تو، کوئی کم نہیں انہاں کو قسم چکوا لو، صرف چولاں واسطے آئے. باقی انشاءاللہ زندگی رہی ملاقات باقی، پھر تفصیلی گفتگو بھی ہوے گی اور مزید عنوان بھی چھڑن گے. اللہ عمل دی توفیق عطا فرمائے. آخر دعوانا الحمدللہ رب العالمین. الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین. رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم حاسبني حسابا يسيرا. رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم حاسبني حسابا يسيرا. اتیان نال سنیو، میں ابتدا وچ بھی گل کیتی ہے، سمجھائی بھی ہے. خدا دی قسم جڑے مولوی میت دے تیسرے دن جا کے دعا کرواندے نے، دعا کروا کے پیسے بھی لیندے نے تے ٹکر بھی کھاندے نے، قرآن پھڑ کے پیا کہنا حرام کھاندے نے. وہ حرام کھاندے نے. او بریلوی کرن یا کوئی اور کرن تے انہوں آندے ہو بدعت ہے، تسی کرو تے اجتماعی دعا ہے. ہیں آپ کے پیتا جی کا دین نہیں ہے، دین محمد الرسول اللہ دا. اس واسطے باز آؤ، اپنی اولاداں نو بھی حرام نہ کھواؤ تے آپ بھی حرام نہ کھاؤ. جی سچے تے سچے دیندار بنو. دیندار جو بننا ہے تے بندہ ایو جہا بنے کہ اللہ بھی فرشتیاں نو آکے آ دیندار ہے. تے جے بروپیہ بن جائے بندہ تے بروپیہ بن کے تے دینداری بھی پیا کرے تے قیامت دے دیہاڑے او مشرک بھی ٹنگیا ہوئے تے پرائے بھی ٹنگیا ہوئے. اے اللہ دا قرآن کہندا ہے، اے اللہ دا قرآن کہندا ہے کہ قیامت دے دیہاڑے ویکھن گے ایک پاسے آپ ٹنگے نے دوجے پاسے دوجے، وہ آگن گے صوفی جی تسی کدھر. اس واسطے اپنے آپ نو بخشو. اللہم اہدنی فی من ہدیت وعافنی فی من عافیت وتولنی فی من تولیت وبارک لی فی ما اعطیت وقنا شر ما قضیت. یا اللہ صغیرہ کبیرہ گناہ معاف فرما. اللہ ہم میں سے جن جن کے والدین دنیا سے چلے گئے ان کی مغفرت فرما. یا اللہ جن کے ماں باپ زندہ ہیں ان کو قدر کرنے کی توفیق عطا فرما. ان کو زندگی ایمان والی صحت والی نصیب فرما. اللہ ہماری نوجوان نسل ہماری اولادوں کو ایمانی غیرت سے مالا مال فرما. اللہ ان مسجدوں کو، ان مدارس کو، ان مراکز کو آباد فرما. ان کے آباد کرنے والوں کو آباد فرما. یا رب العالمین قرآن و سنت کی سمجھ عطا فرما. یا اللہ مخلص ایمان والے مواحد دوست نصیب فرما. ربنا تقبل منا انک انت السمیع